اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء، بیدک الخیر، انک علی کل شیء قدیر۔ اہلیانِ روڈہ تھل، غیور، باشعور، باذوق، خوش مزاج دوستو، بزرگو، ساتھیو، السلام علیکم۔ جناب ملک امتیاز جوڑا صاحب، بھائی ارسلان 12 ایم ایل پپلاں اور بھائی عرفان کلر صاحب دوست تشریف رکھدے نیں، انہاں دا شکریہ، مہربانی جناب۔ میں ترتیب بدلی، لیکن میں نا جو عبادت سمجھے نا، او شعر میں پڑھنا ضروری ہے۔ ہن او دوست جیہڑے کہ شاعری صرف اک وقت گزاری یا دوہڑے دا ناں نہیں ہے، مختلف قسم دے خیالات، میسج۔ میں اک میسج دیندا پیاں، وقت دا بہت بڑا تقاضا او میسج ہے۔ میں شعر پڑھدا پیاں ختم نبوت تے، جس جس بندے دا ایمان ہے ختم نبوت تے، میرے شعر نال بولسی کہ رتبہ بشر دا دو چند کر دتا ہے، بشر نور دے وچ پیوند کر۔ سبحان اللہ۔ رتبہ بشر دا دو چند کر دتا ہے، بشر نور دے وچ پیوند کر دتا ہے، سدرہ نوں زیر کمند کر دتا ہے، ذکر تیرا اتنا بلند کر دتا ہے، ملائکہ نوں پل پل پابند کر دتا ہے، پوا کے خدا تینوں تاج نبوت، نبوت دا دروازہ بند کر دتا۔ سلامت رہو۔ اسے ضمن دے وچ اک شعر ہور کہ ہو سکدا ہے سورج نوں سرد آکھاں یا شاید چٹا میں کاں منیساں۔ یعنی ممکن ہے میں آکھ دیواں سورج ٹھنڈا ہے، کاں چٹا ہے، لیکن اگلی گل سننی کہ ہو سکدا ہے سورج نوں سرد آکھاں یا شاید چٹا میں کاں منیساں، نبی دے ثانی دے بارے سوچن وی ہے ناممکن، میں نہ منیساں۔ نبی دے ثانی دے بارے سوچن وی ہے ناممکن، میں نہ منیساں۔ اے راز میرا اٹل ایمان ہے۔ توں قادیانی دی گل کرے نے، میرے نبی دا جو کلمہ پڑھسی، نبی میں عیسیٰ نوں تاں منیساں۔ سلامت رہو، تہاڈی سمجھ توں قربان۔ سلامت رہو۔ اور اج دل تے ہتھ رکھ، سچ سچ دس، اے مسلمان دا مطلب کیا؟ جے عشق نبی نہیں سینے وچ، وت راز ایمان دا مطلب کیا؟ وت ہندوستانی ٹھیک آسے۔ اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں، اس پاکستان دا مطلب کیا؟ مہربانی جناب۔ اور میں اک دوہڑا پڑھدا پیاں، چونکہ تھل دی سرزمین تے کھلوتا اور دوہڑا اس دی بنیادی صنف ہے ساڈی پنجابی سرائیکی زبان دی۔ بھائی ریاض صاحب، کہ جنے بندے نہیں، جنے جمدے ہن۔ تھل آلیو، غیور لوگو، جنے بندے نہیں، جنے جمدے ہن، اللہ جن ایمان چا ڈیوے۔ لجپال پلیندے لج اپنی، بھاویں لکھ نقصان چا ڈیوے۔ اور ساری زندگی دا پابند ہوندے، ہک وار زبان چا ڈیوے۔ ساڈے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا ڈیوے۔ سلامت رہو۔ اور شاکر بشیر صاحب، کہ پگ خامیاں کداں لکا سکدی، طرہ اتنا ہی پرد نہیں ہوندا۔ چھڑا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ چھڑا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ او بندہ ہی نہیں، محسوس جینوں کسے بئے دا درد نہیں ہوندا۔ چھڑی چڑھتل رات نہ ڈٹھی کر، ہر مچھ آلا مرد نہیں ہوندا۔ چھڑی چڑھتل رات نہیں ڈٹھی، سلامت رہو۔ شاکر صاحب، بڑی مہربانی جناب بھائی ریاض۔ چھڑی چڑھتل رات نہ ڈٹھی کر، ہر مچھ آلا مرد نہیں ہوندا۔ اور پچھے راٹھاں دی بدخوئی دے وچ کم ظرف ان جھک لگ ویندے نیں۔ اس دور دے وچ ممکن ہے کہ جو نقلی نک لگ ویندے نیں۔ اور رنگ روپ دے یار بھلیکھے وی جٹ کان بے شک لگ ویندے نیں۔ پڑ لگے تے راز اصیلاں دے ہکے منٹ وچ پک لگ ویندے نیں۔ اور اک دوہڑا نوجواناں واسطے کہ توں اوہ بندہ نہیں، پانی نہ پیندا میں جے تائیں راز جٹھائی نہ۔ توں اوہ بندہ نہ، پانی نہ پیندا میں جے تائیں راز جٹھائی نہ۔ گھر ونجن گناہ سمجھیندا ہاں، کول زوری جدن اٹھائی نہ۔ اور میں ذری کو اڈر ہو پواں ہا، تینوں آندا چین کتھائیں نہ۔ مینوں ہولی ہولی بے شک چھوڑ، مینوں انج یکدم ذہن توں لاہیں نہ۔ اور محسوس نہ کر، رحمان ممک، محسوس نہ کر مجبوری ہائی۔ عرفان کلیرا صاحب، محسوس نہ کر مجبوری ہائی، پچھوں بھج کے رل نہ سکے۔ مخصوص مزاج دی وجہ توں کیوں جو چال بدل نہ سکے۔ اور حالات دی راز کوٹھالیاں وچ گل گل کے ڈھل نہ سکے۔ کسے ہور ملک دے نوٹ آسے، تیرے ملک کے چل نہ سکے۔ کیونکہ جیہڑا بندہ لفظاں دی قدر کر جاندا، میں انہاں واسطے اک شعر پڑھدا پیاں، اک نواں جیہا خیال ہے کہ او قید کرن دی شے جو نہیں، سب خوف لہا کے ٹرے۔ تھل آلا نواں بالکل آئیڈیا کہ او قید کرن دی شے جو نہیں، بھٹی صاحب، او قید کرن دی شے جو نہیں، سب خوف لہا کے ٹرے۔ ساڈے سامنے راہوے، لازمی نہیں جو سانوں نال رلا کے ٹرے۔ ساڈے سامنے راہوے، لازمی نہیں جو سانوں نال رلا کے ٹرے۔ ساڈا راز معیاری عشق آہدے، جینوں سجن بنا کے ٹرے۔ او جو خوشبو ہے اساں سنگھ گھنساں بھاویں دشمن لا کے۔ او جو خوشبو ہے اساں سن گھنساں، بھاویں دشمن لا کے ٹرے۔ اور ہک شعر کہ پہچان کریندیاں شام ڈھلی، اندھیر توں بعد سیاتا۔ کجھ لوکاں نوں، کجھ لوک بڑی دیر توں بعد سمجھدے کہ پہچان کریندیاں شام ڈھلی، اندھیر توں بعد سیاتا۔ پہلے میتھوں میڈے شعر سنے، 100 شعر توں بعد سیاتا۔ پہلے میتھوں شعر سنے، 100 شعر توں بعد سیاتا۔ چلو غیراں ڈھیر ثبوتاں دے، مینوں پھیر توں بعد سیاتا۔ افسوس اے راز جو لگدیاں وی بڑی دیر توں بعد سیاتا۔ افسوس اے راز، مہربانی جناب آصف زمان صاحب، افسوس اے راز جو لگدیاں وی بڑی دیر توں بعد سیاتا۔ اور وچوں موئے بکے ودے ہاں، جند جیوی انج اتوں اتوں یار نروئے ہاں۔ گن لگے کاٹھ دی مانند ہاں، یا زنگ آلودہ لوہے ہاں۔ ساتھوں راز تاریخ وفات نہ پچھ، ساتھوں راز، شاکر بشیر اعوان صاحب، ساتھوں راز تاریخ وفات نہ پچھ، نت قبر حوالے ہوئے ہاں۔ سنگی ہک ہک کر کے نکھڑ گیا، بھلا اساں کوئی یکدم ہوئے۔ سنگی ہک ہک کر کے نکھڑ گیا، بھلا اساں کوئی یکدم ہوئے ہاں۔ اور آخری سبجیکٹ دے دو چار شعر، حالات حاضرہ، کیونکہ پہلے میں آکھیا نا، صرف وقت گزاری نہیں ہے، میسج ہے۔ میں ہک احتجاج کریندا پیاں، ہک پروٹیسٹ کریندا پیاں، غیور دھرتی تے کھلوتا۔ جس جس بندے نوں میری پروٹیسٹ، میرا احتجاج سچ لگے، او میرے نال بولسی۔ کجھ لوک، معصوم لوک ساہیوال جا رہے ہن، سی ٹی ڈی والے مار دتے، والدین مارے گئے، بچے بچ گئے، بچے بچ گئے۔ عدالت نے کارروائی سمیٹدے ہوئے ملزمان نوں باعزت بری کر دتا بہت تیزی نال۔ اور تھل دے غیور لوکو، روڈا اور گردن آباد دے لوکو، اے مینوں دسو کہ جس مقتول دا قاتل نہ ملے، وقت دا حکمران قاتل ہوندا۔ جس جس بندے میری گل سچ لگی ہے، کلیپ کریسی۔ میں پروٹیسٹ کریندا پیاں، میں احتجاج کریندا پیاں، میرے احتجاج نال حسینی سٹیج ہے، مظلوم دا ساتھ دیونا۔ جتھ ونج مظلوم ٹکر مارن، کوئی عدلیہ ڈئی دہلیز بنائے۔ جتھ ونج مظلوم ٹکر مارن، کوئی عدلیہ ڈئی دہلیز بنائے، یا شہر نوں گنگا کر چھوڑے، کوئی پیرنی نہ آکھ تعویذ بنائے۔ یا شہر نوں گنگا کر چھوڑے، تہاڈی سمجھ توں قربان، یا شہر نوں گنگا کر چھوڑے، کوئی پیرنی نہ آکھ تعویذ بنائے۔ تیری ماں نوں کینسر ماریا ہائی تے ہسپتال بنایا ہے، جیندی ماں نوں پولیساں ماریا ہے، توں دس او کیہڑی چیز ہے؟ سلامت رہو، تیری سمجھ توں قربان۔ تیری ماں نوں کینسر ماریا ہائی تے ہسپتال بنایا ہے، جیندی ماں نوں پولیساں ماریا ہے، توں دس او کیہڑی چیز بنائے؟ وجہ کیا ہے؟ شاکر بشیر اعوان صاحب، تساں تاں زیادہ تجربہ کار بندے ہو۔ وجہ ایہہ ہے کہ نویں دور دی ملک لالی، اوہا چور پرانے 40۔ نویں دور دی ملک لالی، اوہا چور پرانے 40۔ انقلاب دی ماچس خالی، کم دی ہک وی تیلی کائی نہیں۔ خان جی، ایہہ تبدیلی کائی نہیں۔ خان جی، ایہہ تبدیلی کائی نہیں۔ اور تہاڈی سیٹ نوں میں گواہ بناندے ہوئے میں دوستاں نوں میسج دیندا پیاں۔ 150 سالہ تاریخ وچ چند لوگ جیہڑے اپنے روپ بدلیندے آئے، نوجواناں واسطے خاص طور تے، جیہڑے پہلے کہیں دے نال، وت کہیں دے نال، وت کہیں دے نال سیاسی وفاداریاں تبدیل کرن والے، ایہہ لوگ عمران خان دی سوچ نوں بند کیتی بیٹھے نیں۔ شاید اوہدی سوچ ٹھیک ہووے، لیکن او لوگ کتھے کتھے رہن، انہاں دی 150 سالہ تاریخ میں چند مصرعے دسیندا پیاں اور پڑھ کے سٹیج تے لے ویساں کہ پہلے مغلاں دے، وت سکھاں دے، وت غیر دے دیوے بال کھڑن، وت مسلم لیگ تے کانگریس وچ چلی ہر اک دور دی چال کھڑن، ہر مارشل لا نوں جھکدے رہن، بن بھٹو دے بھائیوال کھڑن، شہباز دے شامل حال کھڑن، ہر چڑھدے سورج نال کھڑن۔ ذرا خیال رکھیائے سنگ چوراں دے، بن وعدہ معاف تے آندے پین، وت ٹھگو وضو کر کر کے تحریک انصاف، وت ٹھگو وضو کر کر کے تحریک انصاف تے آندے پین۔ اے جام ذیشان محلاں دے، تیری ڈھپیاں ڈھارے کیا سوچن؟ جیندی اکھ چمک جماندرو ہے، بے انت اندھارے کیا سوچن؟ کیویں بھکھے بال سمائے ویندن، خود سوچ بیچارے کیا سوچن؟ جیں جم کے غربت ڈٹھی نہیں، او غربت بارے کیا سوچن؟ جیں جم کے غربت ڈٹھی نہیں، جیں جم کے غربت ڈٹھی نہیں، او غربت بارے کیا سوچن؟ انہاں تلاں چ تیل تلاش نہ کر، انہاں تلاں چ تیل تلاش نہ کر، بن حامی ہر تبدیلی دا۔ جے جیندا ہیں تے جاگدا ہیں، کوئی چارہ کر تبدیلی دا۔ اور اگلے الیکشن واسطے آہدا پیاں، کوئی جتنا وی دھرتال کرے، دھرتال کوں سمجھ کے چلنا ہے۔ ایہہ پگڑیاں پیراں سٹیندن۔ کوئی جتنا وی دھرتال کرے، دھرتال کوں سمجھ کے چلنا ہے۔ ہمدرد نکھیڑ کے رکھنے ہن، بھائیوال کوں سمجھ کے چلنا ہے۔ ہمدرد نکھیڑ کے رکھنے ہن، بھائیوال کوں سمجھ کے چلنا ہے۔ رکھ مستقبل کوں اکھیاں وچ، اساں حال کوں سمجھ کے چلنا ہے۔ اس وار سیاسی کنجراں دی ہر چال کوں سمجھ۔ اور ایہہ راز آواز اے اندر دی، ایہہ ووٹ اک خاص امانت ہے۔ ایہہ راز آواز اے اندر دی، ایہہ ایہہ ووٹ اک خاص امانت ہے۔ اس وار وی انہاں ٹھگواں نوں جے دتے ووٹ تاں لعنت ہے۔ بڑی کمال دی فرمائش آ گئی، میں مشاعرہ ختم پیا کردا، لیکن اس فرمائش واسطے۔ تبدیلی ہے کیا؟ میں جیہڑا گراؤنڈ بنایا، کوئی سیاسی مقصد واسطے نہیں بنایا۔ میں اک محصل مشاعرہ اپنا ایہہ نظم سناونا چاہنا کہ تبدیلی ہے کیا؟ دل میں خوف خدا کا ہے اور لب پہ قوم کا ذکر ہے۔ دل میں خوف خدا کا ہے اور لب پہ قوم کا ذکر ہے۔ بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے۔ بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے۔ جس کے ایک ہی خط کے ڈر سے دریا حکماً بہتے ہیں، تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے۔ ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے۔ نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے۔ نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے۔ ایک ہی قانون کے سائے میں نوکر مالک رہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ اور لاکھوں میل اکیلی چلتی عورت اس زمانے میں، اس کو دیکھے کس کے پاس تھی جرأت اس زمانے میں۔ بے شک باپ گورنر بھی ہو، پھر بھی کوڑے سہتے ہیں۔ بے شک باپ گورنر بھی ہو، پھر بھی کوڑے سہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ اور قیصر و کسریٰ کی سپر پاور کو للکارا تھا۔ چاچا فرید، قیصر و کسریٰ کی سپر پاور کو للکارا تھا۔ کپکپاتی دھرتی پر جب اس نے کوڑا مارا تھا، تھم گئی تھی کانپتی دھرتی، کہنے والے کہتے ہیں۔ تم کیا جانو تبدیلی، تبدیلی اس کو کہتے ہیں۔ بھائی دی فرمائش، مطلوب بھائی، اسلوب بھائی۔ حسین بیٹھے نبی دی کنڈ تے، حسین لاوے تاں سجدہ مکے۔ جس اس بندے نوں حسین دا ناں پسند آیا۔ حسین بیٹھے نبی دی کنڈ تے، حسین لاوے تاں سجدہ مکے۔ قاسم کلوانا، حسین لاوے تاں سجدہ مکے۔ طویل سجدے دا کر دل چوں اثر مٹاوے تاں سجدہ مکے۔ اج وی کربل دی خاک توں سر حسین چاوے تاں سجدہ مکے۔ او آپ آوے تاں سجدہ مکے یا جان جاوے۔ اور جیہڑا حق نہیں، میرا ایمان سننا، کہ جیہڑا حق نہیں مندا حیدر نوں، ایمان یقین تے نہیں آیا۔ عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا۔ جیہڑا راز عمر دا منکر ہے، او بشر اجے دین تے نہیں آیا۔ صدیق دا سچ مشکوک ہے، تاں وت سچ زمین تے نہیں۔ اگر تھل دے لوکو، تہاڈا ایہہ ایمان ہے، اگر تہاڈا سارے دوستاں دا ایہہ ایمان ہے، تاں سارے رل کے میرے اس ایمان دے نال شامل ہو جاؤ۔ تساں اک وار آکھنا، اپنا حق ادا کرنا عبادت، تساں آکھنا نہیں آیا۔ جیہڑا حق نہیں مندا حیدر نوں، ایمان یقین تے، ایمان یقین تے، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے، جیہڑا راز عمر دا منکر ہے او بشر اجے دین تے، صدیق دا سچ مشکوک ہے تاں وت سچ زمین تے، وت سچ زمین تے۔ آخری شعر جناب بھائی سیٹھ انیس اعوان صاحب دی فرمائش، ایہہ خاص طور تے انہاں لکھیا بھائی، دوہڑا میں پڑھ تاں گیا، لیکن چونکہ انہاں دی فرمائش آ گئی، دوہڑا دوبارہ پڑھنا معذرت نال، کہ پگ خامیاں کدن لکا سکدی، طرہ اتنا ہی پرد نہیں ہوندا۔ چھڑا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ او بندہ ہی نہیں محسوس تینوں کسے بئے دا درد نہیں ہوندا۔ چھڑی چڑھتل رات نہ ڈٹھی کر، ہر مچھ والا مرد نہیں ہوندا، ہر مچھ والا مرد نہیں ہوندا۔ آخری شعر بھائی جناب۔ جی، قدوس بھائی دی فرمائش کہ راتی جتنا سکون ودھ ویندا ہے، توصیف جمال دا شعر برداشت کریسو۔ اور اگر توصیف جمال جس نوں پسند آسی، میرا شعر سمجھیسی کہ راتی جتنا سکون ودھ ویندا ہے، اتنا میڈا جنون ودھ ویندا ہے۔ راتی جتنا سکون ودھ ویندا ہے، اتنا میڈا جنون ودھ ویندا ہے۔ ایہہ تاں پک ہے جو طنزیہ ہسدا ہیں، وت وی ہسیں تاں خون ودھ ویندا ہے۔ ایہہ تاں پک ہے جو طنزیہ ہسدا ہیں، وت وی ہسیں تاں خون ودھ ویندا ہے۔ جناب رانا ارسلان صاحب، تحصیل پپلاں، ضلع میانوالی، چک نمبر 12 ایم ایل، انہاں واسطے سپیشل اک شعر، انہاں دی فرمائش تے اک سپیشل شعر کہ تینوں ویکھن موت سزا ہووے، بندہ بھر جرمانہ ویکھے۔ تینوں ویکھن موت سزا ہووے، بندہ بھر جرمانہ، شاکر بشیر، تینوں ویکھن موت سزا ہووے، بندہ بھر جرمانہ ویکھے، جیویں راز نماشے شمع نوں بر بر پروانہ ویکھے۔ اور میرا دعویٰ ہے ہوش اچ آ ویسی، میرا دعویٰ ہے ہوش اچ آ ویسی، جیہڑا تینوں دیوانہ ویکھے، او نہیں وی شے تاں بن ویسی، جیہڑا تینوں روزانہ ویکھے۔ اوہ نہیں وی شاعر تے بن ویسی، جیہڑا تینوں روزانہ ویکھے۔ میں اک آخری روایت بیان کر رہیا ہاں۔ اک کائنات دی عظیم ہستیاں دو آمنے سامنے بیٹھیاں، دوواں دے درمیان گفتگو ہوئی۔ اوہ گفتگو اگر وائرل کر دیو تے فساد امت ختم ہو سکدی۔ گفتگو کیا ہے اور عظیم ہستیاں کون ہن؟ توجہ نال سننی، اک میسج ہے کہ علی کوں تکیا، اگوں محرم آندا پیا، علی کوں تکیا تے تک کے ہس پئے۔ نبی دے پہلے ولی دی گل ہے۔ ہن اصلاحی شاعری اور سنن والے صرف دوست بولسن۔ علی کوں تکیا تے تک کے ہس پئے، نبی دے پہلے ولی دی گل ہے۔ نبی دا پہلا ولی ابوبکر صدیق ہے اور علی نوں تکنا عبادت ہے۔ علی نوں تکنا، کاوش، علی کوں تکنا عبادت ہے۔ علی کوں تکیا تے تک کے ہس پئے، نبی دے پہلے ولی دی گل ہے۔ علی جو پچھیا تاں ول ڈسایا، جو یاد آ گئی نبی دی گل ہے۔ کیہڑی؟ کہ روز محشر غضب دا ڈینہہ ہے، مگر حفاظت علی توں ملسی۔ روز محشر غضب دا ڈینہہ ہے، مگر حفاظت علی توں ملسی۔ تے پل صراطے توں اوہ ٹپسن جنہوں اجازت علی توں ملسی۔ میرا ایمان ہے، پل صراطے توں اوہ ٹپسن جنہوں اجازت علی توں ملسی۔ علی سنیا تے ہس کے بولے، جو گل واضح مزید کر گئے، جو گل واضح مزید کر گئے۔ تے میں وی ہک ڈینہہ اکلے بہہ کے اوہ اک ضروری تاکید کر گئے۔ کیہڑی؟ کہ تیری انگلی ہے میری انگلی، منافقاں نوں نپن نہ دیویں، جیہڑا نہ منے ابوبکر نوں، تس نوں پل توں ٹپن نہ دے۔